السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی تسلط پہ جامع مسجد احمد خان مدرسہ قادریہ گلستان اقبال 276 اوٹھیاں دے اندر زیر تعمیر ہے۔ تمام اہل ایمان اہل محبت والیاں نو دعوت دی اپیل ہے تسی میرے اس ادارے دے نال ضرور تعاون فرماؤ۔ اللہ رب العالمین تہاڈے رزق حلال چ برکتیں عطا فرماوے، آمین ثم آمین۔ ماشاءاللہ جی یہ تہاڈے سامنے 2 کمرے چھت تک تیار ہوئے پے نے۔ پچھلے ہفتے تسی ویکھیا ہے جڑا نا لنٹر مکمل ہویا سی 2 کمرے دا، تے ہن ماشاءاللہ جی یہ لنٹر دے بعد ترپال وڈا لے آئے ہیں کوئی 7000 دے غالباً نال۔ پہلے چھوٹے کمرے ترپال پایا سی، پھر اگوں چھتری چھاں بچے پڑھان واسطے نماز واسطے، تے اے ہن ترپال وڈے کمرے تے پانے پے تاکہ اندر جڑے بچے قرآن پاک دی تعلیم حاصل کردے نے یا سکول دی تعلیم حاصل کردے انہاں واسطے چھاں دا اچھا انتظام ہو جاوے۔ وقتاً فوقتاً جڑا بھی کوئی تعاون ہوندا ہے ان نال اسی پارٹ بنا کے اپنے چینل یوٹیوب تے یا فیس بک تے ٹک ٹاک تے گلائی رکھنے ہیں تاکہ جڑے مخیر حضرات ہیں محبت رکھنے والے ویکھ کے ساڈے اس ادارے ضرور تعاون فرماویں۔ میں دعا گو ہاں جنہاں لوگاں نے میرے اس ادارے نے اتنا دیر تک تعاون کیتا ہے یا کردے پے نے یا کرن والے، اللہ رب العالمین سب دے رزق حلال چ برکت عطا فرماوے، سب نو مالا مال فرماوے۔ جی ماشاءاللہ ویکھ لو جی چاروں کونے تے مثال تے ایک سائڈ کے 3 سائٹاں تو انہاں دے کل مار کے ترپالاں نوں بن چھڈے تاکہ مضبوطی دے نال کھڑا ہو جاوے۔ باقی دعا گو ہاں میرے اس ادارے ضرور تعاون فرمے سو۔ اللہ رب العالمین اہل محلہ اہل علاقہ ملک پاکستان تمام عالم اسلام دی خیر فرماوے، اور جتنا پاکستان دے اندر یا باہر ملک دے اندر جتنا ادارے زیر تعمیر ہیں یا چلتے پن، اللہ رب العالمین سب نو کامیابیاں عطا فرماوے۔ اللہ رب العالمین انہاں دے صدقے میرے حال تے بھی رحم و کرم فرماوے۔ اللہ رب العالمین میرے اس ادارے نو بھی کامیابیاں عطا فرماوے۔ ماشاءاللہ جی میں شکر گزار ہاں تمام اہل محبت والے نا جنہاں نے اتنا دیر تک میرے تعاون کیتا ہے اور مزید تعاون کردے پے نے۔ اللہ رب العالمین انہاں دے رزق حلال وچ بھی برکتیں عطا فرماوے، اللہ رب العالمین انہاں نو بھی مالا مال فرماوے۔ اللہ رب العالمین میرے اس ادارے نو دن دگنی رات چگنی بھی ترقی عطا فرماوے۔ باقی ماشاءاللہ سامنے دا فرنٹ والا سائڈ تسی دیکھدے پیو، یہ چھتری بھی چھائیں واسطے زبردست بنی ہوئی ہے، اور کمرے دے تے ترپال بھی دوواں دے ماشاءاللہ مکمل ہو گئے۔ باقی جو ہی کوئی چھت دی سامان واسطے کوشش کردے پے جو ہی کوئی سبب بنے اللہ پاک اس دے واسطے سبب بنا دیسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پاکستان زندہ باد۔